حتیٰ کہ مصر دے جناب حالات دن بدن خراب ہوندے جا رہے نے. حضرت محمد بن نبی بکر دے کنٹرول دے وچوں مصر دے حالات نکل جاندے نے. حتیٰ کہ ایک وقت ایسا بھی آیا ہوں مصر دے گورنر حضرت محمد بن نبی بکر نو بے دردی دے نال شہید کر دیتا جاندا وے. جدوں حضرت محمد بن نبی بکر نو بے دردی دے نال شہید کر دیتا گیا ہوں حضرت قاسم بن محمد یتیم ہو جاندے نے. انہاں دی ہمشیرہ یتیم ہو جاندی ہے. ایک پردیس اندر نے تے دوسرے یتیم ہو گئے نے. شاءاللہ کوئی پردیس نہ تھی وے تے نہ ہون یتیم نہ مانے. او جنہ دے باپ دنیا تے نہ ہون انہاں نو کون جانے. حضرت قاسم بن محمد ایک پردیس اندر نے مصر اندر نے دوسرے نمبر تے یتیم ہو گئے نے. حضرت ان الحمد للہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء
بالصدق وصدق به أولئك هم المتقون. میرے آقا دا سونا دربار اودے دیا اور کوئی نہیں. میرے آقا دا سونا گھر بار اودے جیا اور کوئی نہیں. سارے نبیاں دا سونا سردار, سارے نبیاں دا جتے سردار اودے جیا اور کوئی نہیں. میرے آقا دا سونا گھر بار اودے جیا اور کوئی نہیں. اس شہر او تو جان قربان کرا میں, اس شہر تو جان قربان میں. سونا روزے سونے روزے اتوار دیواں جان میں. اس شہر تو جاواں قربان میں, سونے روزے اتوار دیواں جان میں. اس امت دا جتے غم خار اودے جیا اور کوئی نہیں. اس امت دا جتے غم خار اودے جیا اور کوئی نہیں. نال سونے دے صدیق دا مقام, نال سونے دے صدیق دا مقام. دوجا ستا نال عمر جوانے, دوجا ستا نال عمر جوانے. میرے آقا دے نال او دے یار او دے جیا اور کوئی نہیں. میرے آقا دے نال او دے یار او دے جیا اور کوئی نہیں. میرے آقا دا سونا گھر بار او دے جیا اور کوئی نہیں. اس شہر دیاں سونیاں نے گلیاں جتے رب دے رسول لائیاں تلیاں. اس شہر دیاں سونیاں نے گلیاں, اس شہر دیاں سونیاں نے گلیاں جتے رب دے رسول لائیاں تلیاں, جتے رب دے رسول لائیاں تلیاں. کنا سونا ہے مدینے دا بازار, کنا سونا ہے مدینے دا بازار اودے جیا اور کوئی نہ. کنا سونا ہے مدینے دا بازار اودے جیا اور کوئی نہ. میرے آقا دا سونا گھر بار اودے جیا اور کوئی نہیں. اس روزے وچ وکھریاں, اس روزے وچ وکھرا نظارہ ہے جتے رب دا رسول ستا پیارا ہے. اس روزے وچ وکھرا نظارہ ہے جتے رب دا رسول ستا پیارا ہے. ایک آقا تے دوویں اودے یار, ایک آقا تے دوویں اودے یار اودے جیا اور کوئی نہیں. میرے آقا دا سونا گھر بار اودے جیا اور کوئی نہیں. میرے آقا دا سونا گھر بار اودے جیا اور کوئی نہیں. اونا دعا جیا کسے دا نصیب نہیں. ابو بکر عمر, اونا دعا جیا کسے دا نصیب نہیں. اونا دعا وانگو کوئی بھی قریب نہیں. اونا دعا جیا کسے دا نصیب نہیں. اونا دعا وانگو کوئی بھی قریب نہیں. اونا دعا وانگو کوئی بھی قریب نہیں. پہلو کرنگے سونے دا دیدار, پہلو کرنگے او سونے دا دیدار او دے جیا اور کوئی نہیں. میرے آقا دا سونا گھر بار او دے جیا اور کوئی
नहीं। सारे नबियां दा जिथे सरदार ओदे जिहा होर कोई नहीं। मेरे आका दा सोना घर बार, मेरे अल्लाह करीम सानू वेखना नसीब फरमाए। मेरे आका दा सोना घर बार, अल्लाह करीम सानू वेखना नसीब फरमाए। बाबा जी रफीक साहब जा रहे ने, उन्हां दा बेटा उन्हां दी अहलिया साहिबा जा रही हैं। अल्लाह सानू भी लैके जाए, मक्के मदीने दी हाज़री नसीब फरमाए। मेरे आका दा सोना घर बार ओदे जिहा होर कोई नहीं। मेरे आका दा सोना घर बार ओदे जिहा होर कोई नहीं। हम्दो सना तारीफात किबरियाई बड़ाई यकताई तन्हाई शहनशाही हमा किस्म दी बड़ाई अल्लाह रब्बुल इज़्ज़त दी ज़ात वास्ते है। दुरूद व सलाम इमामुल अंबिया जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ात गिरामी ते अल्लाह करीम करोड़ा रहमतां दा नुज़ूल फरमाए। मेरे मोहतरम और मुअज़्ज़ज़ भाइयों, पिछले खुतबा जुमा अंदर तुसी नवासाए सिद्दीक़ अकबर सैयदुना जनाब उर्वा बिन ज़ुबैर रहमतुल्लाह अलैह दा ज़िक्र खैर बड़े मुफस्सल वक़्त अंदर और मुफस्सल अंदाज नाल सिमात फरमाया। अज दे खुतबा जुमा अंदर मेरा दिल करदा है कि मैं पोताए सिद्दीक़ अकबर सैयदुना जनाब कासिम बिन मुहम्मद बिन अबी बकर रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन दा ज़िक्र खैर तुहाडे सामने करा। हजरत कासिम हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो दे पोते ने। हजरत उर्वा बिन ज़ुबैर हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो दे दोते यानी नवासे सन। हजरत कासिम बिन मुहम्मद बिन अबी बकर ए हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो दे पोते ने। ये सारा घराना ही बड़ी इज्जत वाला है, ये सारा घराना ही बड़े शान वाला है, ये सारा घराना ही बड़े जाओ हशमत वाला है। तो आइए इस अजीम हस्ती का जिक्र खैर मैं तुहाडे सामने शुरू करा। मेरी दुआ है अल्लाह करीम मैनू शरा सदर दे नाल सही मानिया दे नाल बयान करन दी तौफीक नसीब फरमाए और अल्लाह करीम सानू सारियां नू सुन सुना के इन्हां दी सीरत और किरदार ते अमल करन दी भी तौफीक नसीब फरमाए। हजरत अबू बकर रज़ी अल्लाह ताला अन्हु दा जिक्र खैर कुरान पाक दे अंदर अल्लाह ताला ने उन्हां दा जिक्र खैर फरमाया है। हजरत सिद्दीक अकबर भी आला, उन्हां दे कुंबे कबीले और खानदान दा हर फर्द भी आला। मैं सब तो पहले हजरत कासिम बिन मुहम्मद दा हसब नसब बयान करांगा कि वो हसब नसब दे इतिबार नाल कितने आला सन और फिर उस तो बाद उन्हां दी सीरत दे हवाले नाल चंद बातां पेश करांगा। आइए अल्लाह ताला दा कुरान सिमात फरमाइए। आओ मुसलमानों, मेरे रब्बे करीम ने फरमाया ए वज़ोहा दे चेहरे वाले आ, वल्लैल दियां जुल्फां वाले आ, माज़ाक दे काजल वाले आओ, अलम नशरा दे सीने वाले आ, तोहा दी शान वाले आ, बदरे मुनीर दे मुकाम वाले आओ। वमा रमैता इज़ रमैता वलाकिन्नल्लाह रमा दे अदने पाक वाले आओ। कद नरा तकल्लुब वजहिका बिस्समा दी पेशानी वाले आओ। वमा यंतिकु अनिल हवा दियां पाक बलियां वाले आओ। या अय्युहल मुज़म्मल दी काली कमली वाले आओ। या अय्युहल मुदस्सर दी चद्दर ओढ़ के सोने वाले आओ। वल कुरानिल हकीम दे ताज वाले आओ। फरमाया जी जी रब्बे जलील हुक्म किए, फरमाया कमली वाले महबूबा अपनी जुबान नबुव्वत चो ऐलान फरमा दे। लोगों मेरी मक्की मदनी सरकार ने ऐलान फरमाया हूँ, फरमाया वल्लज़ी जाअ बिस्सिद्क़ि व सद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तक़ून। अल्लाह करीम दा कुरान इस बात दा ऐलान कर रहा वे, फरमाया वल्लज़ी जाअ बिस्सिद्क़ि, फरमाया ओ जात जड़ी हक नू लैके आई, हक नू लैके आने वाली जात मेरी मक्की मदनी सरकार दी जात है। व सद्दक़ बिही, और जिन्हें हक सच नू लैके आने वाली जात दी तस्दीक की, जिन्हें हक सच दी तस्दीक की, सब तो पहला हक सच दी तस्दीक करने वाले जनाबे सिद्दीक अकबर नहीं। रब्बे करीम ने फरमाया उलाइका हुमुल मुत्तक़ून, फरमाया
فرمایا اے کوئی لوگ متقی نے، اے کوئی لوگ تقوی والے نے، اے کوئی لوگ پرہیزگاری والے نے۔ لوگوں مفسرین نے اس آیت مبارکہ دے متعلق لکھے آوے کہ اے آیت مبارکہ حضرت سیدنا جناب صدیق اکبر دی شان اندر نازل ہوئی ہے۔ اے والی آیت جناب صدیق اکبر دی عظمت اندر نازل ہوئی ہے۔ لوگوں جناب صدیق اکبر کون نے؟ جناب صدیق اکبر دا حسب بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دا نسب بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دا کنبہ بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دا قبیلہ بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دی ازواج بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دی بنات بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دے بیٹے بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دیاں بیٹیاں بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دے نواسے بھی آلہ ہوں، جناب صدیق اکبر دے جناب پوتے بھی آلہ ہوں۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر میں سیدنا جناب صدیق اکبر دے پوتا جناب قاسم بن محمد بن نبی بکر رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر کرنا چاہنا وا۔ لوگوں اللہ کریم نے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو بیٹا عطا فرمایا وے۔ جناب صدیق اکبر نے اپنے پیارے بیٹے دا نام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نام تے محمد رکھیا وے۔ اللہ کریم نے بیٹا عطا فرمایا اپنے بیٹے دا نام نبی پاک دے نام تے رکھیا۔ حضرت ابو بکر صدیق نے اپنے بیٹے دا نام محمد رکھیا۔ دن گزردے چلے گئے، وقت گزردا چلا گیا وے۔ بالآخر جناب محمد بن نبی بکر رضی اللہ تعالیٰ عنہ جناب نوجوان ہو جاندے نے۔ حضرت محمد بن نبی بکر نوجوان ہو گئے۔ جس وقت نوجوان ہوئے نے انہاں دی شادی کر دیتی گئی۔ ایران دے آخری بادشاہ دی بیٹی دے نال انہاں دی شادی کر دیتی گئی وے۔ انہاں دی شادی دے وچوں کچھ وقت گزریا، تھوڑا جا عرصہ گزریا وے، ایک جناب بیٹا اللہ کریم نے جناب محمد بن نبی بکر نو عطا کیتا ہوں۔ جناب محمد بن نبی بکر نے اپنے بیٹے دا نام نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیٹے دے نام دے اوتے اپنے بیٹے دا نام قاسم رکھ دیتا ہوں، اپنے بیٹے دا نام نبی پاک دے بیٹے دے نام دے اوتے رکھ دیتا ہوں۔ واہ میں قربان جاواں جناب صدیق اکبر دا گھرانہ نبی پاک دے گھرانے نال کتنی محبت کردا وے۔ جناب صدیق اکبر دا گھرانہ نبی پاک دے گھرانے نال کتنا پیار کردا وے۔ جناب صدیق اکبر نو اللہ کریم نے بیٹا عطا کیتا، انہاں نے اپنے بیٹے دا نام نبی پاک دے نام تے رکھیا وے۔ اللہ کریم نے جناب ابو بکر دے بیٹے نو اگے ہور بیٹا عطا کیتا، انہاں نے اپنے بیٹے دا نام نبی پاک دے بیٹے دے نام تے رکھیا وے۔ میں قربان جاواں اتنی محبت جناب صدیق اکبر دی نبی پاک دے گھرانے دے نال، اتنا پیار جناب صدیق اکبر دا نبی پاک دے گھرانے دے نال۔ لوگوں کون؟ جناب قاسم بن محمد رحمت اللہ کے علیہ۔ جناب قاسم بن محمد دا حسب بھی آلہ ہوں، جناب قاسم بن محمد دا نسب بھی آلہ ہوں، جناب قاسم بن محمد دا خاندان بھی آلہ ہوں، جناب قاسم بن محمد دا کنبہ قبیلہ بھی آلہ ہوں۔ جناب قاسم بن محمد دے والد دا نام محمد بن نبی بکر ہے۔ لوگوں کون؟ جناب محمد بن نبی بکر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی جناب محمد بن نبی بکر۔ لوگوں کون؟ جناب محمد بن نبی بکر رشتے دے اندر نبی پاک دے سالے لگ دے نے۔ حضرت محمد حضرت قاسم دی والدہ محترمہ ایران دے بادشاہ دی بیٹی۔ لوگوں کون؟ حضرت قاسم بن محمد حضرت قاسم دے والد محترم حضرت محمد جڑے جناب صدیق اکبر دے بیٹے نے۔ لوگوں کون؟ جناب قاسم انہاں دے جناب چاچو جان دا نام حضرت عبد الرحمن بن ابو بکر۔ لوگوں کون؟ حضرت عبد الرحمن بن ابی بکر جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بھی نے، رشتے دے اندر نبی پاک دے سالے بھی لگ دے نے۔ لوگوں کون؟ جناب قاسم انہاں دی پھوپھی دا نام سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ۔ لوگوں کون؟ سیدہ اسماء نبی پاک دی صحابیہ بھی نے۔ لوگوں کون؟ سیدہ اسماء رشتے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سالی لگ دیاں نے۔ انہاں دی دوسری پھوپھی دا نام سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ۔ لوگوں کون؟ سیدہ عائشہ صدیقہ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیہ بھی نے، رشتے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اے جناب بیوی لگ دیاں نے۔ حضرت قاسم دا حسب بھی آلہ ہوں، حضرت قاسم دا نسب بھی آلہ ہوں، حضرت قاسم دا کنبہ قبیلہ بھی آلہ وے۔ اور جس دور اندر حضرت قاسم پیدا ہوئے او دور بھی آلہ ہوں، او دور بھی حسب نسب آلہ ہوں۔ حضرت قاسم دے والد محترم صحابی نے تے جڑا صحابی ہوئے میری مکی مدنی سرکار نے صحابی دی شان بیان کیتی وے۔ فرمایا لا تمسن نار مران
قربانی. فرمایا لوگو جس بندے نے حالت ایمان اندر میرے چہرے دی زیارت کیتی ہوئے اللہ نے اودے تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہوں. جناب محمد نے قاسم دے والد محترم جناب محمد نے حالت ایمان اندر نبی پاک دے چہرہ پرانوار دی زیارت کیتی وے. پھر میں اس حدیث مبارکہ دا ترجمہ اس انداز نال کرنا چاہنا ہوں. جناب قاسم دے والد محترم تے اللہ کریم نے جہنم دی اگ نو حرام کر دیتا وے. جناب صدیق اکبر تے اللہ کریم نے جہنم دی اگ نو حرام کر دیتا وے. سیدہ اسماء دے اوتے اللہ کریم نے جہنم دی اگ نو حرام کر دیتا وے. سیدہ عائشہ دے اوتے اللہ کریم نے جہنم دی اگ نو حرام کر دیتا وے. انہاں دے چاچا جان جناب عبد الرحمن دے اوتے اللہ کریم نے جہنم دی اگ نو حرام کر دیتا وے. کتنا اللہ کنبہ قبیلہ کتنا اللہ حسب نسب کتنا اللہ کنبہ قبیلہ تے خاندان لوگو. حضرت قاسم بن محمد بن نبی بکر اتنی عزت سے اتنی عظمت والے اتنے مرتبے تے مقام والے نے. جس دور اندر حضرت قاسم پیدا ہوئے نے وہ دور بھی بڑا بہترین دور ہے. میری مکی مدنی سرکار نے ارشاد فرمایا خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. فرمایا لوگو سب تو بہترین دور میں محمد دا دور ہے. اس تو بعد سب تو بہترین دور صحابہ کرام دا دور ہے. اس تو بعد سب تو بہترین دور تابعین دا دور ہے. حضرت قاسم بن محمد سب تو بہترین دور دے اندر پیدا ہوئے نے. حضرت قاسم بن محمد کدو پیدا ہوئے؟ حضرت عثمان غنی خلیفہ ثالث رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دوہرے دماد نے. انہاں دی زندگی دے آخری ایام نے لوگ انہاں دے قتل دی سازشاں بنا رہے نے. انہاں نو قتل کرن دیاں کوششاں کیتیاں جا رہیاں نے. اس وقت جناب قاسم بن محمد اس دنیا دے اندر تشریف لے کے آئے نے. جدوں جناب عثمان غنی نو شہید کیتا جا رہا ہے اس وقت جناب قاسم اس دنیا تے تشریف لے کے آئے نے. اے دنیا دے اندر تشریف لے کے آئے نے. انہاں تو بعد جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کر دیتا گیا ہے. انہاں تو بعد حضرت امیر المؤمنین مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے خلافت سنبھال لئی ہے. انہاں دی خلافت دے اندر شام دے گورنر حضرت امیر معاویہ تے حضرت علی المرتضی دے درمیان حضرت عثمان دے خون دے متعلق اختلافات پیدا ہو جاندے نے. اے اختلافات دن بدن شدت اختیار کر دے جا رہے نے. اس شدت نو سامنے رکھ دیا ہویا حضرت عبد الرحمن بن نبی بکر نے فیصلہ کیتا. فرمایا کہ اے محمد بن نبی بکر اپنی ہمشیرہ نو لے کے مصر دے اندر روانہ ہو جاؤ تاکہ تیری جان نو کوئی خطرہ نہ ہوئے تاکہ تیری جان محفوظ ہو سکے. کیونکہ مصر دے اندر حضرت قاسم بن محمد دے والد حضرت محمد بن نبی بکر اس وقت مصر دے گورنر نے فرمایا کہ بیٹا تو مصر دے اندر روانہ ہو جاؤ اپنی ہمشیرہ نو لے کے مصر دے اندر روانہ ہو جاؤ. چند بندیاں دے نال حضرت محمد جناب قاسم بن محمد نو مصر دے علاقے دی طرف روانہ کر دیتا گیا ہے. کیونکہ مصر دے اندر انہاں دے والد مصر دے گورنر نے حضرت عبد الرحمن نے جناب سوچیا کہ مصر دے اندر انہاں دے والد دی حکومت ہے انہاں دی جان محفوظ ہو جائے گی. انہاں دی جان نو کوئی بھی خطرہ لاحق نہیں ہوئے گا. انہاں نو کوئی بھی پریشانی نہیں ہوئے گی. حضرت قاسم بن محمد چل دے بڑی تیزی دے نال مصر دے اندر جناب پہنچے نے. اپنی ہمشیرہ نو لے کے مصر دے اندر روانہ ہو گئے نے. حضرت محمد بن نبی بکر دے کول چلے گئے نے. اپنے والد گرامی دے کول چلے گئے نے. ادھر جناب امیر معاویہ حضرت علی المرتضی دے درمیان کشیدگی دن بدن بڑھ دی جا رہی ہے. اختلافات دن بدن بڑھ دے جا رہے نے. حتیٰ کہ گل خون ریزی تک پہنچ گئی ہے. بڑے بڑے صحابہ کرام دیاں شہادتاں ہو گئیاں. بڑیاں بڑیاں عظیم ہستیاں اس دنیا فانی تو رحلت فرما گئیاں. حتیٰ کہ فتنہ چلدا چل جاؤں مصر دے علاقے دے اندر بھی چلا گیا ہوں. اس فتنے دی ہوا چلدی مصر دے علاقے دے اندر بھی چلی جاندی ہے. حتیٰ کہ مصر دے جناب حالات دن بدن خراب ہوندے جا رہے نے. حضرت محمد بن نبی بکر دے کنٹرول دے وچوں مصر دے حالات نکل جاندے نے. حتیٰ کہ ایک وقت ایسا بھی آیا ہوں مصر دے گورنر حضرت محمد بن نبی بکر نو بے دردی دے نال شہید کر دیتا جاندا وے. جدوں حضرت محمد بن نبی بکر نو بے دردی دے نال شہید کر دیتا گیا ہوں حضرت قاسم بن محمد یتیم ہو جاندے نے. انہاں دی ہمشیرہ یتیم ہو جاندی ہے. ایک پردیس اندر نے تے دوسرے یتیم ہو گئے نے. شاءاللہ کوئی پردیس نہ تھی وے تے نہ ہون یتیم نہ مانے. او جنہ دے باپ دنیا تے
نہ ہون انہاں نو کون جانے۔ حضرت قاسم بن محمد ایک پردیس اندر نے، مصر اندر نے، دوسرے نمبر تے یتیم ہو گئے نے۔ حضرت قاسم دے والد گرامی نو شہید کر دیتا گیا وے، حضرت محمد بن ابی بکر نو شہید کر دیتا گیا وے۔ ایک خبر چل دی مدینہ منورہ اندر پہنچی ہے۔ حضرت محمد بن ابی بکر دے کول حضرت عبد الرحمن دے بھائی دے کول خبرہ پہنچیاں نے کہ تواڈے بھائی نو مصر دے اندر شہید کر دیتا گیا ہے۔ حضرت محمد بن ابی بکر نو مصر اندر شہید کر دیتا گیا وے۔ جدوں حضرت عبد الرحمن نو خبراں ملیاں، حضرت عبد الرحمن نو حضرت قاسم دیاں فکراں لگ جاندیاں نے۔ حضرت عبد الرحمن نو انہاں دی ہمشیرہ دیاں فکراں لگ جاندیاں نے، اپنے بھتیجیاں دیاں فکراں لگ جاندیاں نے۔ جلدی دے نال اپنی سواری نو تیار کیتا وے، جلدی تیزی دے نال مصر دی طرف روانہ ہو رہے نے۔ اپنی سواری نو دوڑاندیاں مصر دے علاقے دے اندر پہنچ گئے نے۔ حضرت قاسم دے نال جا کے ملاقات کیتی وے، انہاں دی بیٹی دے نال جا کے ملاقات کیتی ہے۔ چھوٹی جی عمر اندر حضرت قاسم یتیم ہو جاندے نے، چھوٹی جی عمر اندر انہاں دی بہناں یتیم ہو جاندیاں نے۔ حضرت محمد بن نبی بکر یتیم ہو گئے نے۔ اوے لوگو جان دے ہو ماپیاں دا دکھ بچیاں دے واسطے کتنا آلایا کردا وے، ماپیاں دا دکھ بچیاں دے واسطے کتنا پریشان کن ہویا کردا وے۔ اے جتنے بھی میری مجلس دے اندر تشریف فرمان ہے، خدا را میں گزارش کراں گا اپنے ماپیاں دی عزت کریا کر، اپنے ماپیاں دا احترام کریا کر، اپنے ماپیاں دی توقیر کریا کر، اپنی خوشیاں ماپیاں دی خوشیاں تے قربان کر دیا کر، اپنے فیصلے ماپیاں دے فیصلیاں تے قربان کر دیا کر، اپنی مرضیاں ماپیاں دی مرضیاں تے قربان کر دیا کر، اپنی خواہشات نو ماپیاں دی خواہشات تے قربان کر دیا کر، کیونکہ اے میوہ ایک مرتبہ دنیا تو چلا جاوے پھر دوبارہ نہیں ملیا کر دو۔ باپ ایک مرتبہ دنیا تو چلا جاوے پھر دوبارہ باپ دنیا تے نہیں ملیا کر دو۔ حضرت محمد بن نبی بکر دنیا پانی تو رحلت فرما گئے نے۔ حضرت عبد الرحمن بن نبی بکر، حضرت عبد الرحمن نے اپنے بتیجیاں نو نال لیا وے، حضرت قاسم بن محمد نو نال لیا وے، انہاں دی ہمشیرہ نو نال لیا وے، واپس مدینے دی طرف آ رہے نے۔ چلدیاں جدوں مدینہ پاک اندر پہنچے نے نا، ادھر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو پتہ چلے آؤ میرے بھائی محمد بن ابی بکر دے بیٹے حضرت قاسم مدینہ دے اندر تشریف لے کے آ چکے نے، حضرت عبد الرحمن دے گھر اندر تشریف لے کے آ چکے نے۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا جلدی دے نال اپنے بھائی حضرت عبد الرحمن دے گھر اندر پہنچ جاندیاں نے، اپنے جناب بھتیجے نو اپنے سینے دے نال لگایا، حضرت قاسم بن محمد نو سینے دے نال لگایا وے، انہاں نو حوصلہ دیتا، تسلی دیتی، بیٹا غم نہیں کرنا، پریشان نہیں ہونا، صبر دا دامن تھام کے رکھنا وے، بیٹا اے تے اللہ دا فیصلہ وے، جڑا دنیا تے آیا ہے انہیں ایک نہ ایک دن جانا ہی جانا ہے۔ پہلے حضرت قاسم نو جناب دلاسا دیتا وے، اس تو بعد انہاں دی ہمشیرہ نو سینے دے نال لگایا، سینے دے نال لگا کے انہاں نو تسلیاں دتیاں، انہاں نو دلاسا دیتا تے حوصلہ دیتا، حضرت قاسم بن محمد نو حوصلہ دیتا، انہاں دی ہمشیرہ نو حوصلہ دیتا۔ پھر حضرت عبد الرحمن دی طرف متوجہ ہو کے فرماندیاں نے، اے میرے ویر میرے دل دی ایک خواہش ہے، تسی خود اہل و عیال والے ہو، تسی کئی بیویاں دے مالک ہو، تسی آپ بھی بیٹیاں والے ہو، تسی آپ بھی بیٹیاں والے ہو، تسی اپنے اہل خانہ والے ہو، تسی اپنے کاروبار والے ہو، میرے کولے اولاد کوئی نہیں، میرے کولے بیٹا بیٹی کوئی نہیں، عبد الرحمن اگر تہاڈی اجازت ہوے میں اپنے بھائی دے یتیم بچیاں نو اپنے گھر اندر لے جاواں، میں اپنے بھائی دے یتیم بچیاں دی پرورش کرنا چاہنی ہوں، میں انہاں دی دیکھ بھال کرنا چاہنی ہوں۔ حضرت عبد الرحمن بن نبی بکر نے رضامندی دا اظہار کیتا وے، فرمایا بہن عائشہ تو جناب قاسم بن محمد نو اپنے گھر اندر لے جاؤ، جا اپنے جناب اس بھتیجے دی اپنے بھائی دی بیٹے دی پرورش کر، جا کے بھائی دی بیٹے دی تربیت کر۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے انہاں نو جناب نال لیا وے، اپنے حجرہ پاک اندر تشریف لے کے آ گئیاں نے، حضرت قاسم نو اپنے گھر اندر لے کے آ گئیاں نے، انہاں دی ہمشیرہ نو اپنے گھر اندر لے کے آ گئیاں نے، انہاں دی پرورش کرنا شروع کر دیتی ہے، انہاں دے نال محبت کرنا شروع کر دیتی ہے، انہاں دے نال پیار کرنا شروع کر دیتا وے۔ حضرت قاسم بن محمد خود بیان کر دینے، سیدہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا رشتے دے اندر میری پھوپھی لگ دیاں نے، بڑی محبت کر دیاں ساڈے نال، بڑا پیار کر دیاں ساڈے نال، حتیٰ کہ سانو جناب اپنے ہاتھ نال کھانا بنا کے دیندیاں، اپنے ہاتھ نال ساڈے واسطے کھانا بنا دیاں، اپنے ہاتھ نال بلکیاں توڑ کے ساڈے منہ دے اندر
اندر پاندیاں سانو اپنے ہاتھ دے نال نے لایا کر دیاں سن اپنے ہتھاں دے نال ساڈے سر اندر جناب تیل لگا کے کنگھی کریا کر دیاں اپنے ہتھاں دے نال سانو سرما لگایا کر دیاں جدوں کسے بھی جناب عید دا موقع آندا عید دے موقع دے اندر پہلا ہی ساڈے واسطے سفید رنگ دا لباس تیار کروا لیندیاں سفید رنگ دا لباس سانو پہنا کے عیدگاہ دی طرف روانہ کر دیندیاں عید دا دن جس وقت آندا سانو بے شمار تحفے تحائف پیش کر دیاں جدوں عید دا دن آندا ساڈے واسطے تحفے پیش کر دیاں ساڈے خرچہ پانی دا انتظام کر دیاں سانو خرچہ بھی دیندیاں ساڈے واسطے تحفے تحائف دا انتظام بھی کر دیاں حضرت قاسم بن محمد بیان کر دینے جتنی محبت ساڈے نال سیدہ عائشہ صدیقہ نے کیتی ہے جتنی شفقت ساڈے نال سیدہ عائشہ صدیقہ نے کیتی ہے جتنا پیار ساڈے نال پھوپھی عائشہ صدیقہ نے کیتا ہے اج تک اسی اتنی محبت کرنے والا کوئی بندہ نہیں ویکھیا اج تک اتنی شفقت کرنے والا کوئی بندہ نہیں ویکھیا اج تک اتنی شفقت کرنے والا اسی کوئی نہیں ویکھیا اتنی محبت کرنے والا اسی کوئی نہیں دیکھیا لوگوں ہاتھ بن کے میں تواڈے سامنے عرض کرنا چاہنا ہوں خدا را یتیماں دے نال محبت کرنے والے بن جائیے یتیماں دے نال پیار کرنے والے بن جائیے یتیماں دا خرچہ اٹھان والے بن جائیے یتیماں دے گھر دا خرچ اٹھان والے بن جائیے یتیماں دے سکول دا خرچ اٹھان والے بن جائیے یتیماں دے مدرسے دا خرچ اٹھان والے بن جائیے یتیماں دے کالج دا خرچ اٹھان والے بن جائیے یتیماں دے یونیورسٹی دا خرچ اٹھان والے بن جائیے میں بے شمار ایسے یتیماں نو جاننا وا کہ جنہاں نے تعلیم حاصل نہیں کیتی کہ گھر دے اندر خرچہ کوئی نہیں جڑے سکول اندر نہیں جا سکے کہ ساڈے کولے خرچہ کوئی نہیں جڑے مدرسے اندر تعلیم حاصل نہیں کر سکے کہ ساڈے کولے خرچہ کوئی نہیں جڑے اعلیٰ سکول اندر تعلیم حاصل نہیں کر سکے کہ ساڈے کولے خرچہ موجود کوئی نہیں جڑے کالج تے یونیورسٹی دے اندر اعلیٰ تعلیم حاصل نہیں کر سکے کہ ساڈے کولے خرچہ موجود کوئی نہیں میں بے شمار ایسے یتیم بچے تے بچیاں نو جاننا وا جڑے ورکشاپ دے اندر کام کرن تے مجبور نے جڑے فیکٹریاں دے اندر کام کرن تے مجبور نے جڑے ملاں دے اندر کام کرن تے مجبور نے خدا را انہاں یتیماں دے نال محبت کریا کر انہاں یتیماں دے نال پیار کریا کر کیونکہ کدے بھی پتہ نہیں چلدا کسے بھی وقت کوئی بھی بندہ یتیم ہو سکدا وے کسے بھی وقت کہ کوئی بھی بچہ یتیم ہو سکدا وے کل او دا بچہ یتیم ہویا اج میرا بچہ بھی یتیم ہو سکدا وے اج میرا بچہ یتیم ہویا کل نو کسے ہور دا بچہ بھی یتیم ہو سکدا وے سیدہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے انہاں دی پرورش کیتی انہاں دے نال محبت تے پیار دا اظہار کیتا وے ایتھے میں ایک گل اور بھی کرنا چاہنا ہوں سیدہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے حضرت قاسم بن محمد دی پرورش کیتی انہاں دے نال صرف محبت ہی نہیں کیتی انہاں دے نال صرف پیار ہی نہیں کیتا انہاں دے نال صرف شفقت ہی نہیں کیتی انہاں دا صرف کھانے دا انتظام ہی نہیں کیتا بلکہ انہاں دی دینی تربیت بھی کیتی ہے انہاں دی اسلامی تربیت بھی کیتی ہے انہاں نو دین بھی سکھلایا وے انہاں نو اسلام بھی سکھلایا حضرت قاسم بن محمد بیان کر دینے سیدہ پھوپھی عائشہ رضی اللہ تعالی عنہا نے ساڈی دینی تربیت بڑی اعلیٰ انداز نال کیتی ساڈی اسلامی تربیت بڑی اعلیٰ انداز نال کیتی جیڑی تربیت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے حضرت قاسم بن محمد دی کیتی ہے انہاں دے وچوں 5 چیزاں میں نوٹ کر کے تہاڈی خدمت اندر لے کے آیا ہوں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے 5 تربیتاں کیتیاں حضرت قاسم بن محمد دیاں 5 تربیتاں کیتیاں انہاں دیاں ہمشیرہ دیاں سب تو پہلی تربیت کیتی وے فرمایا بیٹا نیک بن جاؤ تے نیکی دے کام کرنے والے بن جاؤ بیٹا زندگی دے اندر ہمیشہ نیکی دے کام کرنے نے ہمیشہ نیک اعمال کرنے نے بیٹا زندگی گزارنی ہے تے نیک بن کے دن گزارنے نے تے نیک بن کے راتاں گزارنیاں نے تے نیک بن کے بیٹا نیکی دے نال زندگی گزارنی ہے نیک بن کے زندگی گزارنی ہے دوسرے نمبر تے جناب وصیت کی تھی دوسرے نمبر تے تربیت کی تھی وے فرمایا بیٹا خیر خواہ بن جاؤ خیر دے کام کرنے والے بن جاؤ امت دے خیر خواہ بن جاؤ لوکاں دے خیر خواہ بن جاؤ امت دے خیر خواہ بن جاؤ رشتہ داراں دے خیر خواہ بن جاؤ عزیزوں اقارب دے خیر خواہ بن جاؤ مسلماناں دے خیر خواہ بن جاؤ خیر خواہی کرنے والے بن جاؤ تواڈے ہتھاں دے وچوں بھی خیر نمایاں ہونی چاہیے وے تواڈیاں اکھاں چوں بھی خیر نمایاں ہونی چاہیے وے تواڈی زبان چوں بھی خیر نمایاں ہونی چاہیے وے اے میرے بھتیجیو خیر خواہ بن جاؤ امت دے واسطے خیر خواہ بن جاؤ خیر خواہی دا پیغام عام کرنے والے بن جاؤ تیسرے نمبر تے فرمایا اے میرے بھائی دے بیٹے قاسم بن محمد
محمد برائی دے کماں تو پرہیز کرنا میں کدے برے راستے نہیں چلنا کدے برے راستے دے ہوتے نہیں چلنا کدے برائی دے قریب نہیں جانا کدے بے حیائی دے قریب نہیں جانا ہمیشہ حیا والا کام کرنا میں اے میرے بیٹو ہمیشہ حیا والا کام کرنا میں کدے بھی بے حیائی دے قریب نہیں جانا برے کماں دے قریب نہیں جانا چوتھے نمبر تے حضرت قاسم بن محمد فرماندے نے سیدہ عائشہ صدیقہ نے ساڑی چوتھے نمبر تے وصیت فرمائی چوتھے نمبر تے ساڑی تربیت فرمائی وے جناب قاسم بن محمد فرماندے نے روزانہ شام دا ٹائم ہوندا سیدہ عائشہ صدیقہ مینوں بھی سامنے بٹھا لیندیاں میری بہناں نوں بھی سامنے بٹھا لیندیاں سانو اللہ دا قرآن پڑھ کے سناندیاں تے قرآن بھی ترجمے دے نال پڑھ کے سناندیاں اتنے آسان لفظاں دے اندر قرآن پاک دا ترجمہ کر دیاں کہ میری بھی سمجھ اندر آ جاندا میری بہن دی بھی سمجھ اندر آ جاندا قرآن پاک سانو ترجمے دے نال پڑھایا قرآن پاک سانو تفسیر دے نال پڑھایا قرآن پاک سانو ترجمہ تفسیر دے نال پڑھایا پنجویں نمبر تے ساڈی تربیت کیتی وے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے پنجویں نمبر تے ساڈی تربیت کیتی سانو حدیثاں یاد کروائیاں فرمایا بیٹا حدیثاں یاد کریا کرو حدیثاں یاد کر کے لوگاں دے اگے پہنچایا کرو حدیثاں یاد کر کے لوگاں نوں سنایا کرو اور لوگوں میں تھے بھی ایک گل کرنا چاہنا ہوں اپنے بھائیاں دی اصلاح کرنا چاہنا ہوں جتنے بھی میرے بزرگ تشریف فرمانے اج ساڈیاں اولاداں بے حیا کیوں بن گئیاں اج ساڈیاں اولاداں بے نماز کیوں بن گئیاں اج ساڈیاں اولاداں نماز تو دور کیوں ہو گئیاں اج ساڈیاں اولاداں مسجد تو دور کیوں ہو گئیاں اج ساڈیاں اولاداں قرآن تو دور کیوں ہو گئیاں اج ساڈیاں اولاداں امام مسجد تو دور کیوں ہو گئیاں اج ساڈیاں اولاداں ٹک ٹاک چلان والیاں کیوں بن گئیاں اج ساڈیاں اولاداں سنیک چیٹ کیوں چلان والیاں بن گئیاں اج ساڈیاں اولاداں فیس بک دا غلط استعمال کرنے والیاں کیوں بن گئیاں اج ساڈیاں اولاداں ماپیاں دی نافرمان کیوں بن گئیاں کیونکہ ساڈے گھراں دے اندر اے دین دی تربیت والی کلاس موجود کوئی نہیں کیونکہ ساڈے گھراں دے اندر ذہن سازی کرنے والی کلاس موجود کوئی نہیں کیونکہ ساڈے گھراں دے اندر سیدہ عائشہ جیسی کلاس موجود کوئی نہیں ساڈے گھراں دے اندر سیدہ عائشہ والی تربیت موجود کوئی نہیں اگر سیدہ عائشہ دی طرح روزانہ اسی اپنے بچیاں نوں دین دی تربیت کر دے روزانہ اپنے بچیاں نوں دین دی دعوت دین دے روزانہ اپنے بچیاں نوں دین دی تبلیغ کر دے روزانہ ساڈے گھراں دے اندر دین دی کلاس لگ دی کدے بھی ساڈے بچے ساڈے نافرمان نہ بن دے کدے بھی ساڈے بچے دین تو دور نہ ہون دے کدے بھی ساڈے بچے بے نماز نہ بن دے کدے بھی ساڈیاں مسجداں ویران نہ ہوندیاں کدے بھی ساڈے بازار آباد نہ ہوندے کدے بھی ساڈے بچے موسیقی دے دل دادا نہ بن دے اے ساڈیاں ہی کمیاں نے کہ ساڈیاں کمیاں دی وجہ تو اج ساڈیاں اولاداں دین تو دور ہو گئیاں اج ساڈیاں اولاداں اللہ دے قرآن تو دور ہو گئیاں حضرت قاسم بن محمد بیان کر دے نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں نے ساڈی اس انداز نال جناب ساڈی ذہن سازی کیتی وے اس انداز نال ساڈی تربیت کیتی اس انداز نال ساڈے ذہن نوں صاف کیتا کہ انہاں دی تربیت دا میری صحت تے اتنا اثر ہویا میں بچپن دے اندر ہی قرآن پاک دا حافظ بن گیا میں بچپن دے اندر ہی قرآن پاک دا قاری بن گیا میں بچپن دے اندر ہی قرآن پاک دی تفسیر جانن والا بن گیا میں بچپن دے اندر ہی قرآن پاک دا ترجمے والا بن گیا پھر میرے دل دے اندر ایک خیال پیدا ہو گیا پھر میرے دل دے اندر ایک شوق پیدا ہو گیا میں حدیث مبارکہ دا علم بھی حاصل کرنے والا بن جاواں میں حدیث مبارکہ دا بھی عالم بن جاواں پھر حدیث مبارکہ دا علم حاصل کرنے واسطے حضرت قاسم بن محمد حضرت ابو ہریرہ دے دروازے تے گئے نے حضرت عبداللہ بن عمر دے دروازے تے گئے نے حضرت عبداللہ بن زبیر دے دروازے تے گئے نے حضرت عبداللہ بن عباس دے دروازے تے گئے نے حضرت عبداللہ بن جعفر دے دروازے تے گئے نے اتنے جلیل القدر صحابہ دا دروازہ کھٹکھٹایا انہاں دے دروازے تے جا کے حضرت قاسم بن محمد نے دین دا تعلیم علم حاصل کیتا انہاں دیاں جتیاں اٹھائیاں انہاں دا ادب کیتا احترام کیتا انہاں دے کولوں دین دا علم حاصل کیتا حتیٰ کہ ایک وقت ایسا آ گیا دین دے بہت بڑے عالم بن گئے مدینے دے بہت بڑے مبلغ بن گئے مدینے دے بہت بڑے محدث بن گئے مدینے دے بہت بڑے مفکر بن گئے روزانہ مسجد نبی دے اندر تشریف لے کے آیا کر دے سن منبر رسول تے جناب روضہ پاک دے درمیان انہاں دی مسند لگا دیتی جاندی منبر رسول تے روضہ پاک دے درمیان روزانہ انہاں نو بٹھا دیتا جاندا ایتھے 2 رکعت نماز ادا کر دے ہزاراں دا مجمع انہاں دے سامنے آ کے بیٹھ جاندا کوئی قرآن پاک دا علم حاصل کردا کوئی حدیث مبارکہ دا علم حاصل کردا کوئی نماز دے متعلق سوال کردا کوئی زکات دے متعلق سوال کردا کوئی عمرے دے متعلق سوال کردا
کوئی حج دے متعلق سوال کردا ہر پاسے انہاں دا چرچا ہو گیا ہر پاسے انہاں دی گل عام ہو گئی انہاں دے علم دی شہرت ہو گئی ہر پاسے قاسم بن محمد ہون والے بن گئے ہر پاسے جناب قاسم دے نام دی شہرت ہو گئی اوہ لوگوں جدوں اسی اللہ والے بن جائیے جدوں ساڈا تعلق اللہ دے نال ہو جاوے جدوں ساڈا تعلق اللہ دے دین دے نال ہو جاوے جدوں ساڈا تعلق اللہ دے قرآن نال ہو جاوے اللہ پھر ساڈے چرچے دنیا دے اندر میں کر دیندے نے حضرت قاسم بن محمد فرماندے نے کہ میرے تے سیدہ عائشہ دی تربیت دا اتنا اثر ہویا میرا اخلاق بھی جناب صدیق اکبر جیسا بن گیا میرا کردار بھی صدیق اکبر جیسا بن گیا میری نرمی بھی صدیق اکبر جیسی بن گئی میری نرم مزاجی بھی صدیق اکبر جیسی بن گئی میری نرم دلی بھی جناب صدیق اکبر جیسی بن گئی میری نرم مزاجی بھی میرے دادا صدیق اکبر جیسی بن گئی میری سخاوت بھی میرے دادا صدیق اکبر جیسی بن گئی میرا جود و کرم بھی جناب صدیق اکبر جیسا بن گیا حتیٰ کہ مدینے دے اندر ایک وقت ایسا آ گیا کہ مدینے دے لوگ کیا کر دے سن کے مدینے دے اندر بسنے والوں اگر دنیا دے اندر اس وقت کسے بندے نے چلدا پھردا ابو بکر ویکھنا ہوئے تے قاسم بن محمد نو ویکھ لوے ایسی سیرت بن گئی ایسا کردار بن گیا کہ لوگاں نے کہنا شروع کر دیتا کہ اگر دنیا دے اندر کسے شخص نے چلدا پھردا ابو بکر ویکھنا ہے تے وقت دے ابو بکر نو اگر کسے نے ویکھنا ہے حضرت قاسم بن محمد نو ویکھ لو انہاں دی سیرت بھی جناب ابو بکر جیسی ہے انہاں دا کردار بھی جناب ابو بکر جیسا ہے آؤں مسلمانوں عرض کرنا چاہنا میرے امام الانبیاء نو ماننے والوں حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والوں حضرت قاسم بن محمد رحمت اللہ علیہ اتنی عظیم و شان شخصیت گزرے نے اتنے شان تے مرتبے والے گزرے نے اتنے مقام والے گزرے نے حضرت خلیفہ ولید بن عبد المالک رحمت اللہ علیہ دے دور خلافت اندر مسجد نبی نو جناب توسیع کرن دیاں واریاں آ گئیاں مسجد نبی نو بڑھان دیاں واریاں آ گئیاں کیونکہ جدوں جناب نماز پڑھنے والے زیادہ ہو جاون پھر مسجد دی توسیع دی ضرورت پیش آ جاندی وے حضرت ولید بن عبد المالک دے دور اندر مسجد نبی دی توسیع کرن دی ضرورت پیش آ گئی لیکن ایک بہت بڑا مسئلہ در پیش آ گیا وے مسجد نبی دی توسیع کرن تو پہلا جڑے جڑے گھر مسجد نبی دے قریب نے انہاں گھراں نو گرانا ضروری ہو چکیا وے انہاں گھراں نو گرانا لازمی ہو چکیا وے مسجد نبی دے قریب گھر کنا دے نے مسجد نبی دے قریب گھر سیدہ عائشہ صدیقہ دا وے مسجد نبی دے قریب کر سیدہ ام سلمہ دا وے مسجد نبی کریم دے قریب کر جڑا نبی پاک دیاں بیویاں دے وے نے مسجد نبی دے قریب جڑے کر نے او نبی پاک دیاں بیویاں دے نے مسجد نبی قریب دے جناب قریب جڑے کر نے او سارے کر نبی پاک دیاں بیویاں دے نے کیڑا بندہ جڑا نبی پاک دیاں بیویاں دے گھراں نو گراوے کیڑا بندہ جڑا نبی پاک دی بیویاں دے گھراں نو گرا دے وے مسئلہ بڑا گمبھیر بن چکیا وے لیکن مسجد نبی دی توسیع کرنا بھی لازم ہو چکی ہے مسجد نبی دی جناب توسیع کرنا بھی انہوں لمبا کرنا بھی جناب ضروری ہو چکی آوے انہوں بڑھانا بھی ضروری ہو چکی آوے ادھے اندر وسط لے کے آنی بھی ضروری ہو چکی وے عبدالولید بن مالک اے بڑے پریشان ہو گئے مسجد دی توسیع کریے تے کیویں کریے سجے کھبے نبی پاک دیاں بیویاں دے گھر موجود نے کوئی بھی بندہ نبی پاک دیاں بیویاں دے گھراں نو گران دی اجازت نہیں دے گا ایک کام کریے تے کیویں کریے مسجد نبی دے اندر بندے پورے نہیں آندے جمعے والے دن مسجد نبی دے اندر ہجوم بچ جاندا وے عام نمازاں دے اندر مسجد نبی اندر بندے پورے نہیں آندے حضرت ولید بن عبد المالک بڑے ہی پریشان نے پریشانی دے عالم دے اندر حضرت ولید بن عبد المالک نے مدینہ دے گورنر حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ نو خط بھیجیا فرمایا جناب عمر بن عبد العزیز میں مسجد نبی دی توسیع کرنا چاہنا وا لیکن مسجد نبی دے ارد گرد نبی پاک دیاں بیویاں دے گھر موجود نے کوئی بھی بندہ انہاں دے گھراں نو گران دی اجازت نہیں دے گا کوئی بھی بندہ انہاں دے گھراں نو گران دی کوشش نہیں کرے گا لہذا کوئی نہ کوئی دا حل نکالیا جاوے حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ نے جس وقت خط پڑھیا وے حضرت عمر بن عبد العزیز نے مدینے دے وچوں دو شخصیات نو بلایا حضرت سالم بن عبداللہ نو بلایا حضرت عبداللہ بن عمر دے بیٹے نو بلایا حضرت سالم بن عبداللہ نو بلایا حضرت قاسم بن محمد بن ابی بکر
بکر نو بلایا انہاں دو شخصیات نو بلا کے حضرت عمر بن عبدالعزیز نے انہاں دے نال مشورہ کیتا وے سب تو پہلا انہاں دے کولوں فتوی طلب کیتا کیا نبی پاک دیاں بیویاں دے گھر نو گرانا جائز ہے مسجد نبی دی توسیع کرن واسطے کیا نبی پاک دیاں بیویاں دے گھر گرائے جا سکدے نے کہ نہیں گرائے جا سکدے حضرت قاسم بن محمد نے بھی فتوی دے دیتا کہ مسجد نبی دی توسیع کرن واسطے نبی پاک دیاں بیویاں دے گھراں نو گرایا جا سکدا وے حضرت سالم بن عبداللہ نے بھی یہ فتوی دے دیتا کہ مسجد نبی نو گران واسطے نبی پاک دیاں بیویاں دے گھراں نو گرایا جا سکدا وے لوگوں میں قربان جاواں جس وقت فتوی دے دیتا گیا وے سیدہ عائشہ سلام اللہ کی علیہا انہاں دے گھراں تو علاوہ جتنے بھی گھر جناب سجے کھبے مسجد نبی دے ارد گرد نبی پاک دیاں بیویاں دے موجود سن انہاں سارے گھراں نو حضرت قاسم بن ابی بکر حضرت قاسم بن محمد بن ابی بکر نے اگے بڑھ کے خود گرانا شروع کر دیتا وے حضرت سالم بن عبداللہ نے اگے بڑھ کے خود گرانا شروع کر دیتا جدوں مدینے دے لوکاں نے ویکھیا اتنا بڑا عالم نبی پاک دیاں بیویاں دے گھراں نو گرا رہیا وے اتنے بڑے عالم سمجھدار نبی پاک دیاں بیویاں دے گھراں نو گرا رہے نے اگر جرم ہوندا تے عالم اتنا بڑا جرم نہ کردا اگر زیادتی ہوندی تے اتنا بڑا عالم میں زیادتی نہ کردا پھر مدینے دے سارے لوگ آ گئے انہاں نے گرانا شروع کر دیتا مسجد نبی دی توسیع کرنا شروع کر دیتی وے حتیٰ کہ مسجد نبی دی توسیع کیتی گئی جدوں روم دے بادشاہ نو پتہ چلیا کہ مسجد نبی دی توسیع کیتی جا رہی ہے مسجد نبی نو بڑھایا جا رہا ہے تے روم دے بادشاہ دے جذبات بھی کنٹرول تو باہر ہو گئے روم دے بادشاہ دے دل اندر بھی خیال آیا کہ میں بھی مسجد نبی دی توہین اندر میں بھی مسجد نبی دی توسیع اندر اپنا کوئی نہ کوئی حصہ ملاواں لوگو اے بندہ اے طاقت بھی اللہ کریم کسے نو عطا کردا وے مال تے بڑے بندیاں دے کول ہوندا وے پیسے تے بڑے بڑے لوکاں دے کول ہوندے نے لیکن کسے دا پیسہ اللہ دے گھر تے لگدا وے کسے دا پیسہ مسجداں تے لگدا وے کسے دا پہلا پیسہ جناب مدرسیاں تے لگ جاندا وے روم دے بادشاہ دے دل اندر خیال آیا کہ میرا مال بھی مسجد نبی دی توسیع اندر لگ جاوے روم دے بادشاہ نے 1,00,000 مسکال سونا مدینے دی طرف روانہ کر دیتا 1,00,000 مسکال سونا مدینے دی طرف روانہ کر دیتا اور نال جناب 100 بڑے مستری بہت بڑے چوٹی دے مستری حضرت جناب اس روم دے بادشاہ نے مدینہ دی طرف روانہ کر دیتے نال بہت بڑے مزدور بھی مدینہ دی طرف روانہ کر دیتے نال بڑے بڑے قیمتی سنگے مرمر بڑے بڑے جناب سنگے مرمر سنگریزے وہ بھی مدینہ دی طرف روانہ کر دیتے نے اور نال خط بھیجیا کہ میری طرفوں مسجد نبی دی توسیع واسطے اے تحفہ قبول کر لیا جاوے اے تحفے چل دے عمر بن عبدالعزیز کول آئے نے عمر بن عبدالعزیز دے کول 1,00,000 مسکال دے برابر سونا آ گیا وے 100 مزدور آ گئے 100 جناب مستری آ گئے نے بڑے کاریگر مستری آئے بڑے بڑے مزدور آ گئے نے انہاں دے کول قیمتی سنگے مرمر آ گیا حضرت عمر بن عبدالعزیز دے کول جدوں تحفے آئے نے انہاں تحفیاں نو جناب مسجد نبی دے اوتے لگان واسطے حضرت عمر بن عبدالعزیز نے بلایا تے جناب قاسم بن محمد بن ابی بکر نو بلایا تے جناب سالم بن عبداللہ نو بلایا فرمایا تواڈے مشورے دے نال اے مسجد نبی تے لگائے جان گے تواڈی اجازت دے نال اے مسجد نبی تے لگائے جان گے حضرت عمر بن عبدالعزیز نے اے سارے دے سارے تحفے پکڑے تے جناب قاسم بن محمد بن ابی بکر دے حوالے کر دیتے جناب سالم بن عبداللہ دے حوالے کر دیتے نے جناب قاسم بن محمد بن ابی بکر نے جناب سالم بن عبداللہ بن عمر نے اے جناب سارے تحفے طائب مسجد نبی دی توسیع اندر وقف کر دیتے نے لوگوں میں قربان جاواں مسجد نبی دی توسیع اندر حضرت قاسم بن محمد دا کردار بھی موجود ہے مسجد نبی دی توہین جناب توسیع اندر حضرت قاسم بن محمد بن ابی بکر دا کردار بھی موجود ہے پھر میں اس طرح کیوں نہ کہہ دیواں لوگ مسجد نبی دے اندر نمازاں پڑھدے رہن گے لوگ مسجد نبی دی زیارت کردے رہن گے لوگ ریاض الجنہ دے اندر نمازاں پڑھدے رہن گے ثواب حضرت قاسم بن محمد نو بھی ملدا رہے گا ثواب حضرت سالم بن عبداللہ نو بھی ملدا رہے گا سلام ثواب حضرت عمر بن عبدالعزیز نو بھی ملدا رہے گا ثواب حضرت ولید بن عبد الملک نو بھی ملدا رہے گا لوگوں کون حضرت قاسم بن محمد انہاں دیاں گلاں کریے تے
بڑا لمبا وقت درکار ہے میں گلہ اختتام دی طرف لے کے جانا چاہنا ہوں انہاں دی زندگی دے 72 سال ہوئے نے 72 سال جس وقت انہاں دی زندگی ہو گئی آخری وقت اندر اللہ دی طرفوں آزمائش آ گئی وے انہاں دی اکھاں نبینیاں ہو گئی اکھاں دی بنائی انہاں دی ختم ہو گئی ہے جس وقت اکھاں دی بنائی ختم ہوئی ہے حضرت قاسم بن عبداللہ نے اپنی زندگی دے آخری لمحات اندر جدوں حج دا موقع آیا حضرت قاسم بن عبداللہ نے ہر دیاں تیاریاں شروع کر لیاں نے حج کرن واسطے جناب مدینہ پاک وچوں نکلے نے چل دے جناب مکہ پاک دی طرف روانہ ہو رہے نے جدوں راستے دے اندر پہنچے انہاں دی طبیعت خراب ہو گئی طبیعت اتنی خراب ہوئی ہے کہ حضرت قاسم بن محمد رحمت اللہ علیہ انہاں دی طبیعت اتنی خراب ہوئی کہ انج لگدا ہے کہ جویں انہاں دا آخری وقت آ گیا ہو جس وقت جناب انہاں دی طبیعت اتنی خراب ہوئی ہے حضرت قاسم بن محمد نے اپنے بیٹے نو قریب بلایا فرمایا میرے بیٹے میں چند وصیتاں تینوں کرنا وا میرے بیٹے میری وصیت تے عمل کرنا میں اے میرے بیٹے جدوں میں فوت ہو جاواں مینوں انہاں کپڑیاں دے اندر ہی کفن دیویں جنہاں کپڑیاں دے اندر میں نماز پڑھیا کردا سا مینوں انہاں کپڑیاں دے اندر ہی کفن دینا میں جنہاں کپڑیاں دے اندر میں نماز ادا کریا کردا سا جنہاں کپڑیاں دے اندر میں نماز تہجد پڑھیا کردا سا جنہاں کپڑیاں دے اندر میں نماز اشراق ادا کریا کردا سا جنہاں کپڑیاں دے اندر میں فجر تے ظہر تے عصر تے مغرب تے عشاء ادا کریا کردا سا میرے بیٹے مینوں انہاں کپڑیاں دے اندر ہی کفن دے دیویں تاکہ میرا دل کردا ہے میں قبر اندر جاواں تے انہاں کپڑیاں دے اندر جاواں جنہاں کپڑیاں دے اندر میں نماز پڑھیا کردا سا میرے بیٹے میری دوسری وصیت ہے جدوں مینوں قبر دے اندر اتار دتا جاوے اے میرے بیٹے میری قبر تے کھڑے ہو کے میریاں تعریفاں نہیں کرنیاں میری قبر تے کھڑے ہو کے میریاں خوبیاں بیان نہیں کرنیاں کہ میرے بابا اتنے عظیم انسان سن میرے بابا اتنے اعلیٰ انسان سن کیونکہ میں اللہ دے کا ادنا جہاں بندہ ہوں میں اللہ دے کا عام جہاں انسان ہوں مرد وقت بھی اپنی عارضی دا اظہار کیتا وے مرد وقت بھی اپنی انکساری دا اظہار کیتا اتنیاں گلاں کیتیاں آسمان تو رب کریم دی طرفوں پیغام آ گیا او پیغام جدا نقشہ اللہ کریم نے قرآن پاک اندر انج کر کے بیان کیتا وے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ دوسرے مقام تے رب کریم نے فرمایا اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ تیسرے مقام تے رب کریم نے فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام حضرت قاسم بن محمد دنیا فانی تو رحلت فرما جاندے نے انا للہ و انا الیہ راجعون حضرت قاسم بن محمد وفات پا جاندے نے انہاں دے کفن دا انتظام کیتا گیا انہاں دے غسل دا انتظام کیتا گیا وے انہاں نو سپرد خاک کر دیتا گیا لوگوں سیرت بنائیے تے اس طرح دی بنائیے کردار بنائیے تے اس طرح دی بنائیے کریکٹر بنائیے تے اس طرح دا بنائیے اسی دنیا تو جائیے تے لکھاں بندے ساڈے واسطے دعا کرن والے ہون اسی دنیا تو جائیے تے لکھاں بندے ساڈی خاطر اپنی اکھاں چوں آنسو بہان والے ہون اسی دنیا تو جائیے لوگ بغیر کہیں تو ساڈے واسطے دعائے مغفرت کرن والے ہون اسی دنیا تو جائیے لوگ تہجد دے وقت رو رو کے ساڈے واسطے دعا کرن والے ہون اسی دنیا تو جائیے ساڈا کردار اس طرح دا ہونا چاہیے گلیاں دے ککھ بھی سانو رون لگ جاون اسی دنیا تو جائیے ساڈے اپنے تے اپنے بیگانے بھی سانو رون والے بن جاون اوے اسی دنیا تے زندگی ایسی پیاری گزاری ہے ایسی محبت تے پیار تے شفقت والی گزاری ہے کہ جدوں دنیا تو جائیے لکھاں اکھاں ساڈی جناب غم اندر اشک بہار ہو جاون اسی دنیا تو جائیے ایسی پیاری زندگی گزار کے جائیے کہ ساڈی نماز جنازہ دے اندر ہزاراں نمازی موجود ہون ہزاراں زکات دین والے موجود ہون ہزاراں صدقہ کرن والے موجود ہون ہزاراں ماپیاں دے فرما بردار موجود ہون ہزاراں قرآن دی تلاوت کرن والے موجود ہون ہزاراں داڑیاں والے موجود ہون ہزاراں صف اول دے نمازی موجود ہون اسی دنیا تے زندگی گزاریے ادھروں ساڈیاں اکھاں بند ہون ادھروں آسمان تو رب کریم دی طرفوں اعلان ہو جاوے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اے مطمئن جان اپنے رب دی طرف لوٹ تیرا لوٹنا اس حال اندر کہ فدخلی فی عبادی مدخلی جنتی تیرا رب تیرے راضی ہو چکی آوے تو اپنے رب تے راضی ہو جاؤ تیرے رب نے اعلان کر دیتا وے جہاں میری جنت اندر داخل ہو جاؤ لوگوں مرتے ہر بندے نہیں جانا ہے دنیا تو تے ہر بندے نہیں چلا جانا ہے اتنی پیاری زندگی گزاری ہے اتنی خوبصورت زندگی گزاری ہے کہ مرن
مرن تو بعد بھی ساڈا کردار زندہ رہے، مرن تو بعد بھی ساڈا کریکٹر زندہ رہے، مرن تو بعد بھی ساڈا نام زندہ رہے۔ مرتے ہر بندے نے ہی جانا ہے، کیونکہ دنیا دے اندر جڑا بندہ آیا ہے وہ ہمیشہ رہن واسطے نہیں آیا، انہیں دنیا تو جانا ہی جانا ہو۔ زندگی بنائی ہے تے جناب قاسم بن محمد جیسی، کردار بنائی ہے تے جناب قاسم بن محمد جیسا۔ کون جناب قاسم بن محمد؟ کون جناب صدیق اکبر دا گھرانہ؟ قرآن اس بات دا اس طرح شاہد ہے، فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اللہ کریم نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ زندگی بنائیے اس طرح دی بنائیے، کردار بنائیے، کریکٹر بنائیے، حضرت قاسم بن محمد بن ابی بکر جیسا بنائیے۔ اللہ کریم جو کچھ سنیا سنایا اس سے عمل کرن دی توفیق نصیب فرمائے، زندگی شان والی، موت ایمان والی نصیب فرما دے۔ اے ایسیاں ہستیاں نے یقین جانو، ان ہستیاں تے اگر کئی دن خطاب کیتا جائے ان ہستیاں دا کردار اور کریکٹر ختم نہیں ہو سکتا۔ ایویں اللہ کریم نے نہیں فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی تے میرے تے راضی، محنتاں کیتیاں نے، قربانیاں دیتیاں نے، بہت ساریاں گلاں جڑیاں وقت دی نزاکت دے پیش نظر رہ گئیاں۔ اللہ کریم ساڈے جذبات سنن والیاں دے، سنان والیاں دے، آنسو بہان والیاں دے اپنی بارگاہ عالی اندر قبول و منظور فرما کے ساڈے سب دے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ سارے بھائی اللہ دے گھر دے نال بڑھ چڑھ کے تعاون کرو، اللہ تعالیٰ تہاڈا تعاون قبول فرما کے نجات لئی ذریعہ اور سبب بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔